حبیب اللہ
نبی دے
ایمان کا معیار یہ سی کہ ایمان انج لیاؤ جی نبی دے صحابہ نے لیا ہے، پھر انہیں ایمان لیا کہ اطاعت بھی انج کیتی ہے کہ کائنات اندر دوبارہ وہ دی نظیر نہیں ملتی، تے پتہ ہے لگیا نبی تے ایمان بھی انج لے آنا ہے جی نبی دے صحابہ نے لے آتا ہے، تے نبی دی اطاعت بھی انج کرنی ہے جی نبی دے صحابہ نے کی تھی۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام نے اطاعت کی تھی، اطاعت کرن دا حق ادا کر چھڑیا۔ اس تو پہلے میں قرآن کریم دی چند آیات کریمہ عرض کرنا چاہتا ہوں۔ اللہ جل جلالہ وعظم نوالہ وعظم شانہ نے قرآن کریم برہان رشید کے اندر یہ ارشاد فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، فرمایا لوگوں سن لو، وما آتاکم الرسول، میرا رسول تو انہوں کوئی چیز دے، تو انہوں کوئی حکم دے یا تو انہوں کوئی چیز عطا کرے، فخذوہ، فوراً انہوں لے لو، وما نہاکم عنہ، میرا نبی کسے شے تو روکے، کسے شے تو منع کرے، فانتہوا، تو باز ہو منع ہو جاؤ۔ میرا نبی فرمائے ایک کام نہیں کرنا، خبردار نہیں کرنا۔ میرا نبی فرمائے ایک کام کرنا ہے، وہ کرنا ہے، کیونکہ میرے نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ ہے، حضور نے فرمایا میری مثال اس شخص کی طرح ہے جن نے اپنی قوم کو آ کے ڈرایا، قوم کو آ کے دسیا کہ لوگوں ایک لشکر آندا ہے پیا تواڈے تے حملہ آور ہونے واسطے، لہذا اپنے بچاؤ واسطے کچھ کر لو۔ رات ہوئی، اس قوم کے کچھ لوگوں نے اس گل نو سیریس لیا اور اپنی بستی چھوڑ کے چلے گئے۔ کچھ لوگوں نے آکھیا اس گل تے یقین نہ کیتا اور غفلت دی نیند سوئے رہے، اور لشکر آیا انہیں آ کے تباہ و برباد کر چھڑیا، پوری بستی الٹا کے رکھ چڑی، پوری بستی برباد کر کے رکھ دیتا۔ فرمایا میری مثال بھی اس ڈران والے شخص کی طرح ہے کہ جنہ وہ دی گل مان لئی وہ تے بچ گئے، جنہ نہ منی وہ برباد ہو گئے۔ فرمایا میری مثال بھی انجے، جنہ میری گل مان لئی وہ نجات پا گئے، جنہ میری گل نو اگنور کیتا، میری گل نو رد کیتا، میری گل دی نافرمانی کیتی، وہ دنیا و آخرت اندر برباد ہو گئے۔ اللہ اکبر کبیر۔ دوسری آیت کریمہ اللہ فرماتا ہے من یطیع الرسول فقد اطاع اللہ، فرمایا کہ اللہ دی رسول دی اطاعت انج جی میں اللہ دی اطاعت ہے، میرے نبی دی اطاعت ہے انج جی میں بولو اللہ دی اطاعت ہے، جی میں اللہ دی اطاعت ہے۔ نبی دی اطاعت کریے اسی نبی دی اطاعت تے ہووے وہ اللہ دی اطاعت کیویں؟ اللہ فرماتے نے میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب، کہ یا رسول اللہ میں تو تانوں بھی مالک ہی آکھاں گا کیونکہ تسی مالک دے محبوب ہو، میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، جتنے محبت ہوئے اتنے میرا تیرا نہیں ہوندا، بولو جتنے محبت ہوئے اتنے میرا تیرا نہیں ہوندا، جتنے محبت ہوئے اتنے کہا سونے ہر شے ہی تیری، ہر شے ہی تیری، میں بھی تیرا۔ اللہ اکبر۔ تے انج ہر شے محبوب تیری ہے، اتھوں تک کہ جڑا تیری اطاعت کرے گا وہ تیری نہیں میری اطاعت کرتا ہے۔ وہ دیا میں مثالہ قرآن کریم سے دینا، میرے نبی نے فرمایا وما ينطق عن الهوى
ان ہوا الا وحی یوحا، فرمایا میرے نبی دا بولنا رب دا بولنا ہے، سبحان اللہ، میرے نبی دا بولنا رب دا بولنا ہے، انج کہہ لو، فرمایا زبان ہے دی کلام میرا ہے، زبان ہے دی کلام میرا ہے، حرکت ہے دی برکت میری ہے، بولدا تے اے وے پر بولدا وہی جو میں کہنا، اللہ اکبر۔ میرے نبی کریم نے رب تعالی نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا ہجرت دی رات جس نے حضرت ابوبکر صدیق کے نال حضور نے ہجرت فرمائی تے کافر پہرا لا کے بیٹھے نے کہا ماذ اللہ ثم ماذ اللہ، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے شہید کر دینا ہے اللہ یعذ باللہ تعالی، تو پہرا لا کے بیٹھے نے کہا آن کے تے اسی جڑا ہے اپنے مضمون عزائم جڑے نے پورے کران گے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام باہر نکلے، حضور نے این مٹی پھڑی مٹھ پھڑی تے این انہاں ول پھینکی، وہ سارے انے ہو گئے، انہوں نے پتہ حضور کولوں نہ انہوں نے پتہ ہی نہیں لگا، این مٹھی پھڑ کے سٹی تے اللہ فرماندا وما رمیتا اذ رمیتا، سونیا جڑی تو مٹی سٹی ہے تو نہیں سٹی، سبحان اللہ، اے جڑی مٹی سٹی ہے تو نہیں سٹی، ولیکن لیکن حالانکہ تو سٹی ہے، محبت کا انداز ویکھو رب دے محبوب دا، آکھیا سونیا والا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، کہ سونے جڑی مٹی سٹی ہے اے تو نہیں سٹی حالانکہ تو سٹی ہے، تو نہیں سٹی پر حالانکہ تو سٹی ہے، مطلب ہے میں سونیا ہاتھ تیرا ہے، ہاتھ تیرا ہے، ظاہری تیرا ہے، پر یہ تو نہیں سٹی ہے میں سٹی ہے۔ تیسری آیہ کریمہ اللہ فرماتا ہے اور لوگوں میرے نبی دے غلاموں، میرے نبی دے پروانیوں، میرے نبی دے نام تے اپنی جان قربان کرنے والے ہو، میرے نبی دے نام تے اپنا گھر بار سب کچھ قربان کرنے والے ہو، سن لو اے جڑی درخت دے تھلے بہ کے تساں میرے نبی دے ہتھاں چ ہاتھ دے کے بیعت کیتی ہے نا، اے میرے نبی دے ہتھاں چ ہاتھ نہیں دتی، ید اللہ فوق ایدیہم، اے اللہ دا ہاتھ سی، سبحان اللہ، اے اللہ دے ہتھاں چ ہاتھ دے کے تساں بیعت کیتی، فرمایا جو محبوب دا ہے وہ میرا ہے، جو میرا ہے وہ محبوب دا ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام پنجویں چوتھی آیہ کریمہ منافقین جڑے سن نا وہ آ کے حضور دی مجلس سے بیٹھا کہنا اسی بھی مسلمان اسی بھی کلمہ پڑھن والے اسی بھی اللہ ماننے اسی بھی حضور کا منن والے، منافق سن تے منافقانہ عادتاں ادھر ہور تے ادھر ہور، اجے بھی کچھ لوگاں دیاں عادتاں ہوندیاں ایتھے ہور تے اوتھے ہور، اللہ اکبر، اللہ کریم اس بیماری تو بچائے اور ایسے بیمار لوگوں کو بھی بچائے۔ منافقین نے بیڑا کرنا تو جس نے کافروں کو جانا قرآن کا وعدہ خلو الى شیاطینہم، جب انہوں اپنے شیطانہ دے نال ملنا نا کہ کافر آنا شرم کرو اتنے بھی جا کے بیٹھتے ہو، یہ تو ساڈے کول بھی آ جاتے ہو تو تمہیں شرم ہے کہ نہیں، وہ کہنا کہ قالوا انما نحن مستهزئون، یہ تو تواڈے نال انہاں نال تے اسی مذاق کرنے ہیں، انہاں نال اسی مذاق کرنے ہیں، انہوں دھوکھا دیندے سن پے، فراڈ کردے سن پے، کدے نال؟ ایمان والے حضور نال، ظاہری طور تے کدے نال دھوکھا دیندے سن؟ تے قرآن کی اندر یخادعون اللہ، سونے ہو تینوں نہیں اللہ نے دھوکھا دین دی کوشش کر رہے، ظاہری طور تے اللہ نے دھوکھا نہیں دے رہے سن، دھوکھا تو نبی کریم علیہ السلام نے دے رہے سن، لیکن رب نے قرآن جا کے سنیا یہ تینوں دھوکھا نہیں دیندے، یہ مینوں دھوکھا دین دی کوشش کردے نے، یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون، پر یہ جڑا مینوں دھوکھا دین دی کوشش کردے نے یہ مینوں دھوکھا نہیں دے سکدے، یہ اپنے آپ نوں دھوکھا میں دیندے، جڑا اللہ تے اللہ دے رسول نوں دھوکھا دین دی کوشش کرے حقیقت اللہ تے اللہ دے رسول نوں دھوکھا نہیں دے رہا، وہ اپنے آپ نوں دھوکھا دے رہا۔ تو اے چند ایک آیت کریمہ میں اس ضمن تے بیان کی
کیتیاں کہ جنہیں رسول اللہ دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی. پنجویں گل حضور دی حدیث, میرے نبی نے فرمایا لوگوں سن لو, جنہیں میری اطاعت کی تھی انہیں رب دی اطاعت کی تھی, جنہیں میری اطاعت کی تھی انہیں رب دی اطاعت کی تھی, جنہیں میری نافرمانی کی تھی انہیں رب دی نافرمانی. نبی دی اطاعت رب دی اطاعت, نبی دی نافرمانی رب دی نافرمانی. وہ خدا نہیں بخدا نہیں, وہ خدا نہیں بخدا نہیں, مگر وہ خدا سے جدا نہیں. والا حضرت اسے موقع دیتے فرماتے ہیں بخدا خدا کا یہی ہے در, نہیں اور کوئی مفر مکر, ایتھے کوئی دھوکہ نہیں, جو یہاں سے ہو وہیں آ کے ہو, جو یہاں نہیں وہ وہاں نہیں, جو در مصطفیٰ دے نہیں وہ در خدا دے بھی نہیں. در مصطفیٰ دے غلامی وہ دی در خدا دے ہوتے وہ قبول ہوئے گا جڑا پہلے در مصطفیٰ دے آ رہے. کیونکہ رب نے در دسیا ہے کہ لوگوں اگر تسی میرے نال محبت کر دے ہو نا, قل ان کنتم تحبون اللہ, سونیا وہ تو آدھے چہرے والیا, واللیل دی زلفاں والیا, آمین دے کنواں والیا, یاسین دے شیریاں والیا, مدینے دے تاجدارا, سونیا انہاں نو کہہ دے قل ان کنتم تحبون اللہ, جے تسی اللہ نال محبت کر دے ہو. ہر بندہ دعویٰ کرتا ہے کہ اللہ نال محبت کرنی ہے نا, ہر بندے دا دعویٰ ہے اللہ نال محبت کرنے ہیں. اللہ فرماتا ہے سونے انہاں نوں کہہ دے جے تسی اللہ نال محبت کردے ہو نا فَاتَّبِعُونِی, میرے محبوب دی پیروی کرو. ایتھے بھی اتباع ہے کہ اللہ نال اگر محبت کرنی ہے, رب دی بارگاہ چ حاضر ہونا ہے, پہلے محبوب دی پیروی کرنی پینی, پہلے حضور دی پیروی کرنی پینی. مثلا مثال دینا, نماز اسی بھی پڑھنے ہیں, مدینے دے منافق بھی پڑھتے سن, وہ بھی اللہ اکبر کرتے سن, کھڑے ہوتے سن, رکوع کرتے سن, قیام کرتے سن. مدینے دے منافق بھی کرتے سن, اسی بھی کرنے ہیں, مسلمان بھی کرتے ہیں. ہن جیڑا بندہ آکھے ڈائریکٹ میں نماز پڑھنا, وہ نماز پڑھتے سن مدینے دے منافق, لیکن اتباع مصطفیٰ وچ نہیں, پیروی مصطفیٰ وچ نہیں, انہاں دی نماز قبول نہیں. کیوں؟ کیونکہ نماز دے وہ بھی ایکسرسائز کرتے سن, لیکن نماز قبول وہی ہونی ہے جڑا نبی دی ادا سمجھ کے پڑھتا ہو. کیونکہ قرآن آندا ہے نماز قائم کرو, نماز قائم کرو. ایک قائم کیویں کرنی ہے کنے دسیا ہے, قائم کیویں کرنی ہے یہ میرے محبوب نے دسیا ہے. میرے محبوب نے فرمایا لوگوں نماز قائم کرو. یا رسول اللہ کیویں کرنی, فرمایا میں اللہ اکبر, رکوع کرو, سجدہ کرو, جویں میں کرنا ایویں کرو. نماز دا طریقہ میرے نبی نے دسیا, نماز ادائے مصطفیٰ ہے, تے جڑا نبی دی ادا سمجھ کے پڑھے گا قبول بھی وہی ہوئے گی. جڑا نبی دی پیروی کردا ہویا, نبی دی اتباع سمجھ کے پڑھے گا, نماز بھی وہی قبول, کوئی عبادت بھی وہی قبول نہیں جڑا نبی دے در تو پھر جاوے. جڑا نبی دے در تے ہوئے گا رب بھی اونوں ملے گا جڑا پہلے مصطفیٰ دی بارگاہ وچ آوے. اللہ
کرن دا حق کر بیان کر چھڑیا کہ پہلے سن شراب حلال سی، شراب کی حرمت آئی. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ اسی کر دی اور شراب پی رہے سا، ایک بندہ آیا کہنے لگا تو نہیں پتا نبی کریم علیہ السلام نے فرمایا شراب حرام ہو گئی ہے. ہن انہوں نے حضور دی بارگاہ جی ڈائریکٹ نہیں سنیا، کسی پیغام دین والے نے پیغام دیتا ہے کہ نبی نے فرمایا شراب حرام ہو گئی ہے. انہیں یہ نہیں ویکھیا کہ پیغام کون دینا ہے پیا، انہیں یہ ویکھیا پیغام آیا کدے والوں. انہیں حکم دیتا گھر اندر جن شراب دے مٹکے سن سارے بہا دو، سارے توڑ دو. یہ وے پیروی، یہ وے اتباع. جس نے حضور علیہ السلام نے مدینہ پاک ہجرت فرمائی تو حضور بیت المقدس وال نماز پڑھتے ہوتے سن، قبلہ بیت المقدس سی. تے یہودی تانا دیندے سن کہ اندروں تے ساڈے نال نے، قبلہ ساڈا ہی منتے ہیں، بھاویں دین وکھرا لے آئے. تے میرے نبی نے گل دوبارہ نہ ہوئی، میرے نبی کریم علیہ السلام کی طبیعت مبارک ہوتے گل دوبارہ نہ ہوئی. تے نبی کریم علیہ السلام نماز میں پڑھانے ہیں. آؤ مسلمان بھائی توجہ فرمانے جانا، نبی کریم علیہ السلام نماز پہ پڑھتے ہیں، جماعت کھڑی ہوئی ہے نماز پڑھاندے نے پہ. نماز پڑھاندے دل میں خیال آیا کہ ساڈا قبلہ کدی کعبہ ہو جائے. رب نے قرآن میں ارشاد فرمایا قد نرا تقلب وجهک فی السماء. فرمایا سونیا
اسی طرح مولا علی رضی اللہ تعالیٰ عنہ وہ واقعہ مولا علی جس میں مولا علی نے نماز پڑھنی سی میرے نبی نے پڑھ رہی ہے تے حضور علیہ السلام مولا علی دی گرد مولا علی دی گود اندر جڑا وے سر رکھ کے رام پہ فرماندے نے ادھروں اثر جاندی ہے پئی ادھروں سورج غروب ہوندا ہے پیا ادھروں تخر گود اندر مدینے والا وے خیال آیا جے اٹھاواں تے بے ادبی ہو جاوے جے نہ اٹھاواں تے نماز چلی جاوے میرا کہیا نا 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 نماز جاندی ہے تے چلی جاوے اے بھی تے رب دے حکم دی میں اتباع پیا کرنا وا میرا نماز بھی میرے نبی دی اتباع ہے تے نبی دی پیروی نبی دی اے بھی میرے نبی دی اتباع ہے پاویں میں رب دی بارگاہ وچ نماز ادا کر لواں پاویں نبی دا ادب کر لواں دل وچ خیال آیا نماز بعد وچ پڑھ لاں گے پہلے ادب مصطفیٰ کرو میرے نبی دے آرام وچ خلل نہیں آنا چاہیدا تے جنہاں مالکاں دا کام کریے جنہاں مالکاں دی نوکری کریے او مالک گھٹ نہیں لگن دیندے او مالک پیچھے نہیں چھڈ دے میرے نبی اٹھے حضرت مولا علی اکھاں وچوں آنسو نے فرمایا علی کی گل ہے کیوں روندے ہو پے عرض کیتی سونیا عصر دی نماز چلی گئی ہے نماز دا ٹائم گزر گیا ہے سورج غروب ہو گیا ہے میرے نبی نے فرمایا علی رونا رونا پریشان نہ ہو دس علی مینوں دس نماز ادا پڑھنی ہے یا قضا پڑھنی ہے سبحان اللہ فرمایا علی دس نماز ادا پڑھنی ہے کہ قضا پڑھنی ہے تے مولا علی نوں بھی پتہ سی اے محبوب ہے جویں چاہے ہو جائے گا عرض کیتی سونیا ادا پڑھنی ہے میرے نبی نے انگلی دا اشارہ کیتا ہے ڈوبا ہویا سورج بھی واپس آ جاندا ہے سورج نوں بھی پتہ ہے اس محبوب دی اتباع کرنی ہے اس محبوب دا حکم مننا ہے کائنات دی ہر شے میرے نبی دی اتباع کردی ہے میرے نبی دی اتباع میرے نبی دا حکم مننا ہر شے دے اوتے لازم ہے ڈوبا ہویا سورج بھی واپس آ گیا آیت اعلیٰ فرماتے ہیں خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم کوئی ولی ہوئے غوث ہوئے کتب ہوئے ابدال ہوئے قطب المدار ہوئے کوئی مولوی ہوئے پیر ہوئے منطقی ہوئے فلسفی ہوئے کوئی ولی غوث دے کتب دے اتباع ابدال دے قطب المطاب دے قطب الارشاد دے کوئی جڑا وے کوئی تے کوئی فقیر کوئی کائنات دا کوئی بھی بندہ ہے ہر شے جڑا وے ہر کوئی رب دی رضا لبدا ہے ہر کوئی چاہندا ہے مینوں رب دی رضا مل جائے مولوی جی نماز کیوں پڑھدے ہو حاجی جی نماز کیوں پڑھدے ہو اے جی رب دی رضا مل جائے روزہ کیوں رکھدے ہو رب دی رضا مل جاوے اینے پیسے لا کے حج کرن جاندے ہو لاکھ روپے لا کے سفر بھی کردے ہو وقت بھی لاندے ہو صحیح بھی کردے ہو سب کچھ کردے ہو محنت بھی مشقت بھی وہ سب کچھ کردے ہو کدے واسطے کردے ہو رب دی رضا مل جاوے رب دی رضا حاصل ہو جاوے لوگوں پوری کائنات عمل کر دیے کہ سانو رب دی رضا مل جائے اور لوگوں اسی اس سونے دا کلمہ پڑھن والے ہاں ساری کائنات رب دی رضا حاصل کرن دی کوشش کر دیے تے میرا رب فرماندا ہے سونیا ساری کائنات میری رضا لبدی ہے میں تیری رضا لبنا ساری کائنات میری رضا حاصل کر دیے میں تیری رضا حاصل کرنا تاں کہ میرے نبی نے فرمایا میرے رب نے فرمایا لوگوں سن لو فرمایا ساری دنیا دا قبلہ کعبہ ہے ساری دنیا دا قبلہ کعبہ ہے ساری دنیا دا قبلہ کعبہ ہے تے کعبے دا قبلہ میں رب ہاں ساری دنیا دا قبلہ کعبہ کعبے دا قبلہ میں رب تے انت قبلتی سونیا میرا قبلہ تو ہے ساری دنیا دا قبلہ کعبہ تے کعبے دا قبلہ رب تے رب دا قبلہ مدینے والا تو یہ بھی اتباع مصطفیٰ کہ رب نے فرمایا کہ جنہیں میرے محبوب کی اتباع کی تھی انہیں میرے محبوب دی نہیں میری اتباع کی تھی
اتباع کی صحابہ کرام نے اتباع کرن دا حق ادا کر چھڑیا. نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک لشکر سی، لشکر اسامہ، آپ نے انہوں روانہ فرمانا سی تو حضور علیہ الصلوۃ والسلام دا ظاہری وصال ہو گیا، دنیا تو پردہ فرما لیا. حضرت ابوبکر صدیق نے اس لشکر کو تیار فرمایا. صحابہ کرام نے عرض کی کہ حضور حالات ایسے نہیں کہ اسی لشکر تیار کریے، جنگ کریے، لہذا کچھ وقت ٹھہر جاؤ. تو حضرت ابوبکر صدیق نے فرمایا حالات جیسے بھی ہو جائے، دنیا ادھر دی ادھر ہو جائے، پاویں اسی اتھے نیست و نمود ہو جائیے، کچھ بھی نہ باقی رہے، میں پھر بھی اپنے نبی دے حکم دے اتے عمل کرا، میں اپنے نبی دے حکم دے اتے عمل کردے ہویا اور لشکر ضرور بھیجا. یہ بے اتباع فاروق اعظم اللہ مومن منافق تے یہودی آ گیا فیصلہ کران. تو حضور فیصلہ کر دیو. آپ نے فرمایا اس معاملے کلمہ پڑھن والے تو جھوٹا ہے تے یہودی سچا ہے. باہر نکلیا کہتا میں تے نہیں مانتا. پہلے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ چ آیا، آگے فیصلہ کرایا. حضور نے فیصلہ فرمایا اس معاملے یہودی سچا ہے تے کلمہ پڑھن والا جھوٹا ہے. باہر نکلیا کہنے لگا میں تے فیصلہ نہیں مانتا. تے یہودی نے بھی آخیا لگا فٹے منہ تیرا، نالے کلمہ بھی پڑھنا تے نالے اپنا فیصلہ نہیں مانتا. انہیں کہا ہن کدھر جانا ہے؟ انہیں کہا چل فاروق اعظم. سیدنا فاروق اعظم کی بارگاہ چ آ گئے، فیصلہ گل دسی. یہودی بولنے لگا حضور میری گل سن لو، اس معاملے کا فیصلہ پہلے تواڈے نبی محمد صلی اللہ علیہ وسلم فرما چکے ہیں. فرمایا پھر میرے کو کی لینا آئے ہو؟ عرض کر لگا حضور یہ جڑا کلمہ پڑھن والا جڑا مسلمان ہے یہ آندا میں نبی دا فیصلہ نہیں مانتا. فرمایا ٹھہر جا. آپ نے فیصلہ نہیں فرمایا، گل نہیں انہیں پوری سنی. اندر گئے تلوار لے آ کے وہ سر جڑا وے تن تو جدا کر چھڑیا. فرمایا لوگوں سن لو، جڑا میرے نبی دا فیصلہ نہ منے وہ دا فیصلہ عمر دی تلوار. جڑا نبی دا فیصلہ نہ منے وہ دا فیصلہ عمر دی تلوار کر دیے. وہ دے ورگے ہور بھی کلمہ پڑھن والے ایسے منافق انہاں روڑا پا چھڑیا. عمر نے مسلمان قتل کر چھڑیا، عمر نے مسلمان قتل کر چھڑیا. عمر نے مسلمان مدینے دی گلیاں وچ شور مچ گیا. آؤ میرا رب بڑا غیرت مند ہے، میرا رب اپنے محبوب نال بڑا پیارے. میرے رب نے قرآن دی آیت نازل فرما دیتی. فرمایا لوگوں سنو فلا وربک لا یؤمنون حتی یحکمون. فرمایا سونے مینوں تیرے رب دی قسم ہے، مینوں تیرے رب دی قسم ہے. ایتھے ایک محبت دی گل سناتا جاواں. رب نے کہا فلا وربک سونیا مینوں تیرے رب دی قسم ہے. رب یہ بھی تو کہہ سکتا ہے کہ مینوں میری قسم ہے، مینوں میری قسم ہے. یہ کیوں آخیا سونے تیرے رب دی قسم ہے؟ اس وجہ تو آخیا ہے قسم تے اپنی کھانی ہے اور نال ذکر محبوب دا بھی کرنا ہے. سبحان اللہ کہہ دو. قسم اپنی کھانی ہے، ذکر سونے دا بھی کرنا ہے. آخیا فلا وربک لا یؤمنون حتی یحکموک. سونے مینوں تیرے رب دی قسم ادوں تک کوئی مومن نہیں ہو سکتا، ادوں تک کوئی مومن ہو نہیں سکتا جدوں تک وہ تیرا فیصلہ نہ منے، تینوں حاکم نہ منے. پتہ ہی لگا پوری کائنات واسطے حاکم میرا نبی ہے. جڑا مومن ہوے گا نبی نو اپنا حاکم مندا ہوے گا، تے جڑا نبی نو حاکم نہ منے او دا فیصلہ عمر دی تلوار کرے. جڑا نبی دے بارے زبان درازی کرے او دا فیصلہ عمر دی تلوار کرے. جڑا نبی دے بارے سرا جی بھی گستاخی کرے او دا فیصلہ تلوار کر دیے کہ او دا سر تن تو جدا کر چھڑو. جڑا نبی دے بارے زبان درازی کرے اونوں جین دا حق کی کرے. اللہ اکبر کبیر. تو صحابہ کرام نے ان جڑا بھی اتباع مصطفیٰ کر کے اٹھائی. حضرت ام سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ چ آئی، کہنے لگی حضور میرا
मेरा दिल करता है मैं मस्जिद नबी थोड़े नाल नमाज पढ़ा। मेरे नबी ने फरमाया ठीक है, लेकिन अगर तू अपने घर अंदर नमाज पढ़े, घर के कमरे च नमाज पढ़े तो मस्जिद नबवी च नमाज पढ़ने नालों बेहतर। दिल करता सी हुजूर ने नमाज पढ़ी है, लेकिन हुजूर ने फरमाया जे तू इंज करे तो तेरे लिए बेहतर है। उन्होंने कहा यार सुल्ला जे तुहाडा हुक्म है, तुहाडी ये चाहत है, मैं अपनी चाहत कुर्बान करनी है। उन्होंने सारी जिंदगी फिर घर के कमरे अंदर नमाज पढ़ी कि मेरे नबी की चाहत है तो मैं मेरे नबी की चाहत पूरी करनी है। हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमाते हैं मैं हुजूर के नाल एक दावत के एक दर्जी ने हुजूर की दावत फरमाई, दावत की थी। अंदर मैं भी हुजूर दे हुजूर मैनू भी नाल लै गए, दावत की थी तो उन्हें खाना रखा, खाने अंदर कद्दू शरीफ सी ते नाल गोश्त। हजरत अनस फरमाते हैं कि हुजूर अलैहिस्सलाम ना गोश्त नूं छोड़ के सालन दे विचों कद्दू शरीफ लब लब के खा रहे थे। फरमाते हैं मैनू लगा कि हुजूर नूं कद्दू शरीफ बड़ा पसंद है, कद्दू शरीफ बड़ा पसंद है। अंदर मैं फिर सारी जिंदगी कद्दू शरीफ नूं पसंद की। ताई हजरत मियां शेर मोहम्मद शरकपुरी फरमाते ने लोगों उस सब्जी नूं भी कद्दू नहीं कद्दू शरीफ आख्या करो जिहड़े मेरे नबी ने पसंद की थी। इन मेरे नबी नूं मन्ने। एक सहाबी रसूल ने सोने की अंगूठी पाई सी, जिसने सोने की अंगूठी पाई तो हुजूर ने वेख्या, हुजूर ने ना पसंदीदा इज़हार फरमाया। आपने फरमाया मर्द ते सोना हराम है। उन्होंने अंगूठी ला के हुजूर को पढ़ाती, हुजूर ने अंगूठी रख दी। सरकार थोड़ी देर तो बाद चले गए। इसलिए आप सरकार तशरीफ ले गए तो उस बंदे ने साथियों ने कहा हुजूर चले गए, लिहाजा तो अपनी अंगूठी ना पाई लेकिन फाड़ लै, जाके बेच लै, अपनी जरूरत पूरी कर ले। मैं कहा ना ना ना, जिहड़ी चीज़ मेरे नबी ने नापसंद फरमाया है भावें वो मेरे वास्ते कीमती होवे पर उन्होंने कोई कीमत नहीं। जिहड़ी नबी ने नापसंद फरमाया है मेरे वास्ते भी नापसंद। इंज अपना उन्होंने अमल किरदार किया हुजूर दी बारगाह दे विच। इंज जिहड़ा वे हुजूर दी बारगाह च इत्तबाए मुस्तफा करके दसिया लोगो इंज इत्तबा करो, इंज हुजूर दी बारगाह। हजरत अब्दुल्ला बिन मसूद मस्जिद अंदर तशरीफ लियान लगे तो हुजूर मिंबर पे बैठे, हुजूर ने फरमाया सारे अपनी अपनी जगह पे बैठ जाओ, सारे बैठ जाओ। हजरत अब्दुल्ला बिन मसूद अलैहि मस्जिद आउंदे सन, जुतियां वाली जगह ते सन। जिसने गल सुनी हुजूर ने फरमाया सारे बैठ जाओ, करना जवाब पे उत्थे बैठ गए, उत्थे बैठ गए। ये नहीं वेख्या कि मैं जुम्मे का दिन है, मैं कपड़े पा के आया, नहा धो के गुसल करके आया तो जुतियां की जगह मेरे नबी की आवाज़ आई और मैं सारे अपनी अपनी जगह पे बैठ जाओ, जिथे जिथे है बैठ जाओ। उत्थे खलोते सन, उत्थे बह गए। ये वे तबाह मुस्तफा, ये वे नबी दी तबाह। इन नबी दी तबाह करके दसिया कुरान दा वमा आताकुम रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू कि मेरा नबी जो फरमाए जिवें फरमाए उवें कर लो। मेरा नबी जिस शय को रोके उस शय को रोक लो। एक रवायत मुस्लिम शरीफ की रवायत, एक बंदा खाना पे खांदा है, खाना खब्बे हाथ नाल खांदा है। मेरे नबी ने फरमाया सज्जे हाथ नाल खाना खा। कहने लगा जी मेरा सज्जा हाथ नहीं चलता, हालांकि चलता है सी, उज़र कोई नहीं सी, जान बुझ के कह रही मेरा सज्जा हाथ नहीं काम करता। मेरे नबी ने फरमाया फिर इंज ही हो गई। सियापे फरमाते हैं जदों तक वो जिंदा रहा उसका सज्जा हाथ फिर उठा नहीं, उसका सज्जा हाथ ही लिया नहीं। हालांकि गल इतनी बड़ी नहीं सी, खाना पे खांदा सी, फरमाया तेरा उठे ना दोबारा उसका सज्जा हाथ नहीं लिया। ये वे मेरे नबी दी तबाह कि जेड़ा नबी दी तबाह करेगा कामयाब हो जाएगा, जेड़ा नबी दी तबाह पर रूगर्दानी करेगा और नाकाम हो जाएगा। मैं शुरू के उत्ते हदीस मुबारक बयान की है, एक बार फिर बयान करके मैं इजाज़त चाहूँगा। मेरे नबी ने फरमाया मेरी मिसाल उस शख्स की तरह है कि जिन्हें आके अपनी कौम को डराया, लोगों अपना सामा कर लो, तुहाडे उत्ते एक लश्कर आने वाला है, हमला करने वाला है। जिन्होंने लोगों ओदी गल मन्नी, आबादी छोड़ के चले गए, बच गए। जिन्ना ओदी गल ते कान ना धरिया, आखे एवें हरे कहंदे पिया, वो सुते रहे, गफलत की नींद नाल सुते रहे। लश्कर आया आके तबाह को बर्बाद कर गया। मैं लोगों मेरी भी मिसाल उस शख्स की तरह है जेड़ा तुहानू आके डरांदा है पिया। लोगो रब दा खौफ तो डर जाओ,
رب دے حکم دے اتے عمل پیرا ہو تے جنہیں میری گل مان لئی جنہیں میرا حکم مان لیا وہ نجات پا جائے گا بچ جائے گا تے جنہیں میری گل نہ منی اسے غفلت دی نیند ستا رہا وہ دنیا دے اوتے بھی برباد ہوے گا قبر حشر اندر بھی برباد ہوے گا کامیاب ہوے گا جنہیں اتباع مصطفیٰ اندر اطاعت مصطفیٰ اندر اپنی زندگی کو بسر کیتا اللہ کریم سانو حقیقی معنی اندر حضور علیہ السلام دی اتباع اندر اپنی زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے